يفقهوا قولي رب زدني علما ورب زدني فهما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے ہم سیر کو نکلے راستے کچھ ویران تھے ان ویران راستوں میں قبرستان تھے اور قبر پر پری ہڈیوں کے یہ بیان تھے اے انسان ذرا سوچ کے چل کبھی ہم بھی انسان تھے حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید واللہ المستعان علی ما تصفون دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر انسان دیاں خواہشات دا ذکر فرمایا انسان نو جڑی چیز دی طلب ہوندی ہے اگر انہوں او مل جائے او اگلی چیز دی طلب کردہ حتیٰ کہ مثال کہ انسان 1 لاکھ روپے دی طلب کردہ 1 لاکھ مل جائے وہ دوسرے لاکھ دی کرے گا دوسرا مل جائے تیسرے دی کرے گا گاڑی مل جائے اگلی گاڑی دی خواہش کرے گا بنگلہ مل جائے اگلے بنگلے دی خواہش کرے گا انسان ہر وقت بہتر تو بہتر دی خواہش رکھتا ہے اللہ پاک نے اس مقام تے اس صورت نو نازل فرمایا الہاکم التکاثر حتی زرتم المقابر فرمایا انسان دا جڑا پیٹ ہے وہ صرف اور صرف قبر دی مٹی ہی بھر سکدی ہے ویسے بھر سکدا نہیں ایک قرآن دا ترجمہ اور فیصلہ ہے حضرات یہ دنیا دیاں خواہشاں نے اللہ تعالیٰ نے اس مقام تے قرآن پاک دے اندر اللہ پاک نے انسان دیاں دنیا دیاں خواہشاں بھی بیان فرمائیاں نے اور اللہ پاک نے مرن تو بعد بھی انسان دیاں چند خواہشات ہون گیاں جنہاں دا ذکر اللہ نے اپنے قرآن اندر فرمایا ہے تسی کہو گے مرن تو بعد بندہ مر گیا ختم ہو گیا او خواہشاں کمیں دیاں حضرات 8 خواہشات اللہ نے انسان دیاں مرن تو بعد اپنے قرآن اندر بیان فرمائیاں نے بڑی محبت نال ہمہ تن گوش ہو کے بیٹھنا
اور اج دے خطبہ جمعہ نو اپنے دل دیاں تختیاں تے منقش کر کے لے جانا۔ او لوگو جویں دے فتنے ساڈے ملک پاکستان دے اندر اور پوری دنیا دے اندر جتنے فتنے تانوں نظر آ رہے نے، آزمائشاں اور موتاں اور نوجواناں دا کثرت دے نال مر جانا، انتقال کر جانا، وفات پا جانا، اور فحاشی اور ریانی اللہ دے قدم با قدم عذاب آنا، اے نبی پاک علیہ السلام نے 1400 سال پہلے دسے ہیں کہ قیامت دے قریب اے معاملات ہونگے۔ اور میری عقل، میری فہم و فراست اے آخری دور جڑا چل رہا وے، کیونکہ ہر گناہ اس دور دے اندر موجود ہے۔ حضرات دعا کرو اللہ ساڈا خاتمہ ایمان تے فرما دے وے۔ چند دن پہلے ایک جگہ تے میں گیا، دم کرن واسطے ایک عورت دے، ایک نوجوان مرد دے، او دے اندر ایک جن حاضر ہویا، مینوں کہن لگا حضرت جی تسی قرآن لے کے آؤ، قرآن میرے ہاتھ دے اندر دیو۔ اپنے سر تے قرآن رکھ کے کہن لگا اس سال جیڑا بندہ بھی عمرے تے گیا او دا عمرہ قبول نہیں جے ہویا۔ اے جڑیاں تواڈے پاکستان اندر نیکیاں ہو رہی نے، میری عمر بہت زیادہ ہے، کسے دی نیکی قبول نہیں جے ہو رہی، قیامت قریب ہے۔ اللہ دی قسم ہے گلاں سن کے مینوں یاد آ رہا ہے کہ عمرہ کرنے واسطے لوگ جا رہے نے تے سیلفی دا انتظار ہے، عمرہ لوگاں نو دکھان واسطے اور حج لوگاں نو دکھان واسطے۔ ہمہ تن گوش ہو کے بیٹھو، اللہ تواڈی میری حاضری قبول فرمائے۔ عزیزان من میرے مسلمان میرا، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا، آکھیا فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ فِي الْغُمَامِ، فرمایا وَيَوْمَ تَشَقَّقُ السَّمَاءُ بِالْغَمَامِ وَنُزِّلَ الْمَلَائِكَةُ تَنزِيلًا۔ میری ابیرا فرمایا جدو انسان مر جاندا وے، ایدیاں مرن تو بعد چند خواہشات ہون گیاں۔ میری ابیرا توجہ کرنا درا، اور جڑا گناہگار بندہ ہوئے گا او خواہشاں کرے گا، جڑا مرن والا نیک بندہ ہوئے گا او بھی حسرتاں جنت دیاں رکھے گا، اور جڑا نیک مر گیا وے او دی حسرت جنت ہوئے گی، او دی خواہش جنت ہوئے گی۔ تے جیڑا بندہ مر جاندہ بد بندہ او گناہگار بندہ مرن تو بعد اے دنیا تے واپس جان دی خواہش کرے گا، اللہ منو ایک دفعہ واپس بھیج دے۔ میرے ابیرا توجہ کرنا درا، اے چند خواہشات دا ذکر کائنات دے رب نے کیتا وے۔ فرمایا اللہ دے قرآن وال غور کرے آجے دارا، توجہ کرے آجے میرے پاک پیغمبر آمین دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے آقا نے آکھیا، میرے مرشد پاک فرمان دینے فرمایا جمعرات دا دن ہوئے گا تے رات ہر بندہ رات نو سون لگیا، اپنے دل دے اندر ایک گلاں رکھ کے سوے گا، دن چڑھے گا میں فلاں یونیورسٹی دے اندر جاواں گا، دن چڑھے گا میں فلاں جگہ تے کام کرنے واسطے جاواں گا، دن چڑھے گا میں جمعہ پڑھنے واسطے جاواں گا، دن چڑھے گا میں اللہ پاک دی رحمت دے نال فلاں کام کرن واسطے جاواں گا۔ میرے آقا نے آکھیا وے اے کملی والا
वाले मुर्शद फरमांदे ने फरमाया जुमे दा दिन आगाज हो जावेगा और जुमे दे दिन दा सूरज निकल जावेगा और जो जुमे दे दिन दा अज दे दिन दा फरमाया आगाज होवेगा कोई बंदा खेतां वल पिया जांदा वे कोई बंदा अपने कारोबार वल पिया जांदा है कोई बंदा अपनी दुकान ते जा रहा वे कोई बंदा मस्जिद दे अंदर जा रहा वे कोई बंदा स्कूल दी तरफ जा रहा वे मेरे पाक पैगंबर अली सलाम फरमांदे ने फरमाया एक आवाज आनी शुरू हो जाएगी इतनी दर्दनाक आवाज होवेगी फरमाया ए जड़े सफर ते निकले हुए ने आवाज एकदम आवाज आएगी ते इन्हां दे कन्नां दे पर्दे जेड़े ने फट जाणगे मेरे अबीरा जदों करना दे ओए पर्दे फट जावणगे मेरे अबीरा ते एक आवाज आएगी आवाज दी वजह तो लोग सहम जाणगे और लोग परेशान हो जावणगे ते कायनात दे रब दा कुरान बोलिया फरमाया यौम तशक्ककु समाओ बिल गमामी व नुज़्ज़िलल मलाइकतु तंज़ीला फरमाया जड़े आसमान ने ना ए तर्जमा अल्लाह दे कुरान दा फरमाया जड़े आसमान ने ना ए टुट के बदलां दे ऊपर गिर जावणगे ए फट के बदलां दे ऊपर गिर जावणगे फरमाया व नुज़्ज़िलल मलाइकतु तंज़ीला फरमाया जड़े आसमान दे फरिश्ते ने ए जथे आमदे जथे जमीन वाल आने शुरू हो जावणगे ए गरोवां दे गरो जमीन वाल आने शुरू हो जावणगे फरमाया इतना सख्त दिन होएगा मालिक कायनात फरमांदे ने इज़ा शम्सु कुव्विरत व इज़न नुजूमुल क़दरत व इज़ल जिबालु सुय्यिरत व इज़ल इशारु उत्तिलत व इज़ल वुहूशु हुशिरत व इज़ल बिहारु सुज्जिरत व इज़न नुफूसु ज़ुव्विजत व इज़ल मौऊदतु सुइलत बिअय्यि ज़ंबिन कुतिलत व इज़स सुहुफ़ु नुशिरत व इज़स समाउ कुशितत व इज़ल जहीम सुइरत व इज़ल जन्नतु उज़लिफत अलिमत नफ्सुम मा अहज़रत फरमाया आवाज आएगी ते आवाज आउन दी वजह तो मेरे अबीरा तवज्जो करना दे पर्दे जदों फट जावणगे और लोग परेशान हो जाणगे लोग खौफ ज़दा हो जाणगे फरमाया व इदल वुहूशु हुशिरत लोग अपने होश खत्म कर देवणगे मां दूध पिला रही है अपने बच्चे नो अपने गोद अंदर बिठा के आवाज आएगी ए बच्चे नो उठा के फेंक देवेगी तर्जमा तियां पारा सूरज शमल फरमाया जदों मां उठा के फेंकेगी मेरे अबीरा ए खौफ ज़दा हर बंदा परेशान हो जावेगा मेरे अबीरा तवज्जो फरमाया जिन्हां हमल होया मां अपना हमल गिरा देवेगी ऊंटनी अपना हमल गिरा देवेगी मेरे अबीरा रब दा कुरान फरमाया व इदल नुफूसु ज़ुव्विजत व इदल मौऊदतु सुइलत मेरे अबीरा फरमाया चन्न सितारे बेनूर हो जाएंगे जमीन बराबर हो जाएगी इंसान मर जाएंगे जानवर मर जाएंगे ते अल्लाह दा हुक्म आएगा बादशाह दा आर्डर आएगा जिबरील मौत दी गाड़ दे अंदर उतर जाओ
دے فرشتیاں نو کہہ دیو اے موت دی گاڑ دے اندر اتر جاو، اے موت دے اندر فرشتیاں تے بھی موت آ جاوے گی۔ میرے ابیرا فرمایا اس دن بڑا سخت دن ہوئے گا، اور جدوں فرشتیاں تے موت آ جائے گی کائنات دا بادشاہ مالک فرمان گے اس دن اللہ دی عدالت لگ جائے گی، اللہ دا حکم ہوئے گا، اے آواز اللہ دی طرف آنی شروع ہو جائے گی، الملک یومئذ الحق للرحمن وکان یوما علی الکافرین عسیرا۔ فرمایا اللہ کہیں گے اور دسو آج بادشاہ کون ہے، اور دسو آج بادشاہیاں کدیاں نے، اور دسو آج مشکل کشا کون ہے، اور دسو آج حاجت روا کون ہے، اور دسو آج ساری کائنات دا پالن والا اللہ ہے نا۔ میرے ابیرا میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے آسمانہ تو بارش دا نزول ہو جاوے گا، آسمانہ تو بارش برس رہی ہے۔ میرے ابیرا میرے آقا فرمان دینے 40 دن بارش ہوندی رہے گی، اللہ دی زمین تے ہر پاسے پانی ہی پانی ہوئے گا۔ میرے ابیرا جدو پانی ہوئے گا اللہ دی زمین تے پھر اللہ حکم دے گا زمینوں اے پانی پی جا، پانی پی جاؤ، اور جدو پانی ختم ہو جائے گا اے زمین خشک ہوئے گی تے پھر دوسری آواز آئے گی، اے آواز کیڑی ہے اور جدے بارے میرے آقا نے آکھیا وے، میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، اور جدو میں معراج تے گیا ہاں ایک فرشتے نے سور ہاتھ دے اندر پکڑیا ہویا، ایک بہت بڑی چیز ہاتھ دے اندر پکڑی، او دا چہرہ اللہ والے، اور کدو رب دا حکم آوے میں سور پھونک دیواں۔ میرے ابیرا فرمایا اور جدو بارش ہوئے گی تے زمین تے پانی سارا زمین پی جاوے گی۔ میرے ابیرا پھر دوسری آواز آئے گی، فرمایا سور پھوکیا جائے گا تے قبراں ساریاں پھٹ جان گیاں، اے ساریاں قبراں پھٹ جان گیاں۔ میرے ابیرا توجہ کرنا دراؤ، فرمایا جدوں قبراں پھٹ جان گیاں تے لوگ قبراں چو باہر آ کے کہن گے یار انج لگدا وے اور جویں ساڈیاں قبراں تے کھڑیاں ہو کے کسے نے آوازاں لائیاں نے، اتنی دردناک آواز ہوئے گی، اتنی سخت آواز ہوئے گی۔ میرے ابیرا توجہ، اور جدو قبراں چو لوگ نکلن گے میرے ابیرا میدان محشر دی طرف چل پین گے، اور جدو قبر پھٹے گی لوگ اور جدو زندہ ہون گے مرن تو بعد اور پہلی خواہش کرن گے اور پہلے نمبر تے کی کہن گے، فرمایا یا لیتنی کنت ترابا۔ میرے ابیرا ایک کہن گے یا لیتنی کنت ترابا، ہائے کاش میں مٹی ہوندا مینوں اٹھایا نہ جاندا، یا لیتنی کنت ترابا، ہائے کاش میں مٹی ہوندا تے میں مٹی دے اندر ہی مٹی بن جاندا، یا لیتنی کنت ترابا، ہائے کاش میں مٹی ہوندا تے میں پانی دے اندر ہی رڑ جاندا، یا لیتنی کنت ترابا، ہائے کاش میں انسان نہ ہوندا، ہائے کاش میں مٹی ہوندا تے ختم ہو جاندا مٹی دے اندر، یا لیتنی کنت ترابا، فرمایا کاش میں مٹی ہوندا مینوں اللہ دی عدالت دا سامنا نہ کرنا پیندا، یا لیتنی
لیتنی کنت ترابا آئے کاش میں مٹی ہوندا تے مینوں آمینہ دے لال دا سامنا نہ کرنا پیندا آئے کاش میں مٹی ہوندا تے میں اللہ دی عدالت دے اندر نہ جاندا آئے کاش میں مٹی ہوندا تے مینوں اللہ پاک دا سامنا نہ کرنا پیندا اے پہلی خواہش کرے گا قبر چوں اٹھ دیاں میں مٹی ہوندا تے مٹی اندر ہی میں ختم ہو جاندا فرمایا مٹی چو انج قبراں پھٹیاں انسان نکلے کہے گا یا لیتنی کنت ترابا ہائے کاش مینوں اٹھایا نہ جاندا مینوں مٹی نال میں مٹی ہو کے ختم ہو جاندا اور بڑے صحابہ نبی پاک دے جانثار اے ہوئی دعا کریا کر دے ہائے کاش میں ایک پتا ہوندا ہائے کاش میں ایک جانور ہوندا مینوں انسان نہ بنایا جاندا حساب دینا پیندا ہے او لوگو جدو مر جانا ہے مرم تو بعد جدو کائنات دے رب نے دوبارہ اٹھانا قیامت دا منظر ہوئے گا انسان خواہش کرے گا ہائے یا ویلاتا فرمایا اللہ میں مٹی ہوندا ختم ہو جاندا یا لیتنی کنت ترابا اور دوسری خواہش جدو انسان نکل کے اللہ دی عدالت وال جائے گا توجہ کرنا درا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی سیدہ امی عائشہ فرماندیاں نے جدو لوگ جان گے کپڑا بدن تے نہیں ہوئے گا کوئی کسے نو ویکھے گا آمین آمد لال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میری حمیرہ اتنا سخت دن ہوئے گا کوئی کسے وال نہیں ویکھے گا اللہ دی عدالت اور اللہ دا غصہ غضب اللہ دا سارے امتے تاری ہوئے گا کوئی کسے نو ویکھن دی جرت نہیں کرے گا اور جدو لوگ قبرہ چو نکل کے اللہ دی عدالت وال چل کے جان گے عزیزان من میرے مسلمان میرا رب دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمین آمد لال دا نام آ جاوے خوش ہو کے اللہ اللہ جایا کرو نبی دی ذات درود پڑھنا اے عمل بڑا بڑا دے آسمان دے فرشتے بھی پڑھ دینے کائنات دا رب بھی خود بھی نبی دی ذات درود پڑھ دا دے فرمایا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا ایمان والیو نبی دا نام آ جاوے بدبخت بندہ دے اور بے ایمان بندہ وے جڑا نبی پاک دا نام سندا اے درود نہیں پڑھدا اے تسی پڑھیا کرو میں بھی پڑھنا وا کائنات دا رب بھی پڑھدا مسجد دے اندر اور تہاڈی آواز بلند ہونی چاہیے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے میرے ابیرہ میرے آقا نے آکھے آوے ہر بندہ جا رہے آوے اللہ دی عدالت وال جا رہے آوے اپنے غلامانو یاد کر رہے آوے آئے کاش منو پتا ہوندا آج منو قبر چو زندہ کیتا جائے گا آج کئی لوگ ایسے نے اور کئی غلط قسم دے علماء کرام آندے نے اور جدو مر جانا دوبارہ کھڑا نہیں کیتا جاوے گا دوبارہ نہیں اٹھانا رب نے میرے ابیرہ اے بندے گناہگار قبر چو باہر آئے نے تے روندے ہوئے کہنگے اے کاش مینوں پتا ہوندا مینوں اٹھایا جانا سی میں برائی نہ کردا مینوں پتا ہوندا کہ مینوں دوبارہ زندہ کیتا جانا میں اللہ پاک دیاں بغاوتاں نہ کر
کر دو اگر مینوں پتا ہوندا کہ دوبارہ اللہ دی عدالت دا سامنا کرنا پینا میں تے میں اپنی بہناں دا حق نہ کھاندا اج شرمسار ہو کے جا رہا وے اپنے نال گلاں کردا ہویا جا رہا وے میرے ابیرا عدالت الہی میرے ابیرا اے منظر جیڑا وے حضرات اللہ دی کرسی لگ جاوے گی کوئی بندہ اپنے پسینے دے اندر کوئی بندہ اپنے غلاماں نو یاد کر کے رو رہا وے اے سایہ کوئی نہیں سایہ کوئی نہیں میرے ابیرا آمین دے لال ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا سجدے دے اندر چلے جان گے اللہ دا غضب تھے اللہ دا غصہ بہت زیادہ ہوئے گا میرے ابیرا میرے آقا فرمان دینے جدو اللہ تعالیٰ جو غصے دے اندر دنیا ساری کھڑی ہے تے اللہ اوتھے کہن گے الملک یوم ایزن الحق للرحمن میرے ابیرا اللہ کہن گے ہے کوئی خالق تے میرے سامنے آوے ہے کوئی مالک میرے سامنے آوے اللہ دا غضب تے غصہ سارے تے تاری ہوئے گا آمین دلال فرمان دینے اللہ غصے دے اندر آوازاں دے کے کہن گے ہے کوئی جڑا دنیا تے دعوے کرنا والا میں کرنے والا ماں میں پڑھنے والا ماں میں فلاں ماں میں اولادہ دین والا ماں فرمایا ہے کوئی ایسا تے میرے سامنے آوے ہے کوئی اولادہ دین والا میرے سامنے آوے میرے ابیرا اللہ غصے نال جدوں بار بار سوال کرنگے اے مسلمانوں اوتھے کھڑا ہون والا کوئی نہیں ہوئے گا اوتھے اللہ دا صلاح دے سامنے کھڑا ہون والا کوئی نہیں ہوئے گا اللہ فرمان گے دنیا تے بڑے دعوے کرنا والے آؤ میں تینوں جنت لے کے جاواں گا فرمایا ہے کوئی جنت دا داخلہ دین والا میرے ابیرا میرے آقا فرمان دینے اللہ دا غصہ وے کے میں سجدے پہ جاواں گا جدو نبی پاک سجدے اندر جان گے اور تھوڑا جیا اللہ دا غصہ ٹھنڈا ہو جاوے گا فرمایا میرے نبی بھی کھڑے نے کوئی کسی دی سفارش نہیں کرے گا اے میرے محبوب نے سجدہ کر لے آوے اینا سجدہ کر کے دسے آوے کہ منگن والا انسان دین والا کلا رحمان دیکھو نبی دا سجدے دے اندر رونا میرے آقا فرمان دینے اللہ دا غصہ تھوڑا جیا ٹھنڈا ہو جاوے گا اللہ کہن گے ارفع رأسک یا محمد ارفع رأسک یا رسول اللہ اللہ دے نبی اٹھ جاؤ کی چاندے ہو فرمایا اللہ سونے لوگ پاگلہ دی طرح چل رہے نے لوگ اینجنے جمیں نشہ کیتا ہویا وے اللہ میری امت ذلیل ہو رہی ہے اللہ لوگ پریشان ہو رہے نے اللہ لوگ پاگلہ دی طرح چل رہے نے بادشاہ گرمی بڑی ہے حساب شروع کر دے اللہ حساب شروع کر دے میرے ابیرا جدو اللہ دے نبی کہن گے میرے ابیرا تے میرے بادشاہ نا اپنی پنڈلی اے لات جیڑی ہے اللہ تعالیٰ اپنی پنڈلی ننگی کر دے منگے اور جدو پنڈلی ننگی ہوئے گی میرے پاک پیغمبر دے سینے تے قرآن آیا وے مالک کائنات فرمان دینے یوم یکشف عن ساکیوں ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارهم ترہقهم ذلہ وقد کانوا یدعون الی السجود وهم سالمون میرے ابیرا جدو اللہ پنڈلی ننگی کر دے ونگے تے سارے مسلمان نمازاں پڑھن
والے اے مسلمانوں اللہ دی عبادت کرنے والے جڑے ہون گے اور جناب دی فجر مسجد دے اندر ہوئے گی اور جناب دی ظہر مسجد دے اندر ہوئے گی اور جڑے عصر تے مغرب تے عشاء دا خیال رکھن والے اللہ دی زمین تے سجدے کرنے والے اللہ دے سامنے ساری ساری رات رکوع کرنے والے ساری رات سجدے کرنے والے اے بابا لذت رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی اس رب دے سامنے رونے دی ایسا کی دے ایک پیاس بجانے نو اور جنا میرے آقا نے آنکھیں آوے سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا سارے سجدے دے اندر چلے جان گے اے سجدہ ریز ہو جان گے میرے ابیرات جڑے اللہ دے نا فرمانے جڑے اللہ دیاں بغاوتاں کرنے والے اے مسلمانوں اللہ سانو ایڈی ذلت دا سامنا نہ کرنا پوے اللہ دیاں بغاوتاں کرنے والے اے سجدے اندر جام دی کوشش کرنگے اے نام دے اللہ جسم دے اندر اے سریے تے راڈ پا دے گا اے سجدہ نہیں کر سکنگے کوشش بڑی کرنگے اے سجدے اندر جا نہیں سکنگے تے رونگے ہائے کاش اسی دنیا تے نماز پڑھ دے تے اللہ سامنے سجدہ کر دے اے مسلمانوں آج رب نو بیکھیا نہیں تے تہجد اسی پڑھنے آج رب نو بیکھیا نہیں اسی نمازاں دا خیال رکھنے اس کلے دی رضا واسطے نماز پڑھنے آج اللہ نو بیکھیا کوئی نہیں تے پھر بھی اسی رب دے سامنے دعاواں کرنے آج اللہ نو بیکھیا نہیں آج اسی التجامہ رب دے سامنے رکھنے اسا اللہ نو بیکھیا نہیں آج سارے دکھ جڑے نے اسی رب دے سامنے رکھنے اور کیسا منظر ہوئے گا اللہ پنڈلی ننگی کر دیں گے تے سارے سجدے اندر ہونگے تے جڑے بد دنیا تے نماز نہ پڑھنے والے فرمایا او سجدہ نہیں کر سکنگے تے رونگے تے کہنگے اگلی خواہش کرنگے کہنگے یا لیتنی قدمت لحیاتی آئے کاش اسا آخرت واسطے کچھ کر لیا ہوندا یا لیتنی قدمت لحیاتی آئے کاش اسی فرض نمازاں پڑھ لیا ہوندیاں یا لیتنی قدمت لی حیاتی آئے کاش اسی روزے رکھ دے یا لیتنی قدمت لی حیاتی آئے کاش اسا زندگی اندر سچ بول دے آئے کاش اسی غیبت نہ کر دے آئے کاش اسی ڈکیٹیاں چوریاں نہ کر دے یا لیتنی قدمت لی حیاتی آئے کاش اسی غریباں دا حق نہ کھان دے یا لیتنی قدمت لی حیاتی اے کاش اسی دنیا تے نیک بندیاں دے بارے پروپیگنڈا نہ کر دے اپنے دل دے اندر نفرت نہ رکھ دے اپنے دل دے اندر حسد نہ رکھ دے اپنے دل دے اندر منافقت نہ رکھ دے اپنے دل دے اندر غصہ نہ رکھ دے اے شرمسار ہو گیا وے میرے ابیرا اے بے ایمان کہندا یا لیتنی قدمت لی حیاتی آئے کاش میں آخرت واسطے کچھ کر لیندہ حضرات توجہ آقا فرمان دینے فرمایا جڑا نیک بندہ ہوئے گا فرمایا ایدہ چہرہ انج چمک ریا ہوئے گا جمیں 14ویں رات دا چان چمک داوے نیک دا چہرہ چمک ریا ہوئے گا تے جڑا بد ہوئے گا ایدہ چہرہ سیاہ ہو جاوے گا اللہ دیاں دنیا تے نا فرمانیاں کرنے والا
گا ایدا چہرہ جڑا رنگ تبدیل ہو جاوے گا ایدے چہرے دی رنگت بدل جاوے گی ایدے چہرے تے نور ختم ہو جاوے گا میرے ابیرہ توجہ کرنا اندراؤ آقا فرمان دینے فرمایا ترازو لگ جائے گا اللہ دے ترازو لگ جاوے گا نیکیاں ترازو دے اندر بدیاں ترازو دے اندر گناہ ترازو دے اندر بدکاریاں ترازو دے اندر فرمایا جدو ترازو لگ جاوے گا میرے ابیرہ اے بندہ پریشان ہوئے گا ہر بندے نو پتا وے کہ میں رات میری کتھے گزر دیئے ہر بندے نو پتا وے کہ میں دن دے اندر کنے غریباں دا دل دکھانا ماں ہر بندے نو پتا وے میں اپنے ملازمہ دے نال غلط بیانیاں کرنا ماں ہر بندے نو پتا وے میں اپنی بیکری تے کنا جھوٹ بول کے مال ویچنا ماں ہر بندے نو پتا وے کہ میں اپنے ماں باپ دا بڑا دل دکھایا وے ہر بندے نو پتا وے کہ میری رات اللہ دی نافرمانی دے اندر گزر دیئے ہر بندے نو پتا وے میرا دن اللہ دیاں بغاوت اندر گزر داوے میرے ابیرہ اے بندہ رو رہے آوے عدالت الہی دے اندر ترازو لگ گیا وے اے نوجوان کھڑا وے اے دا بدیاں والا پلا پاری ہو گیا ہے اے بدیاں گناہ جڑے نے ترازو دے اندر آئے نے تے افسوس کرے گا تے آسمان دے فرشتے جڑے نے اللہ اے نانو اے دا نام عمال دے وے گا اے نوجوانو اللہ دی قسم اے جڑا جمعہ میں کوئی اپنے جمعے نو چار چان نہیں جلانا چاہتا اے وقت قریبے اللہ دی عدالت لگن والی ہے اللہ تعالیٰ انصاف والی کرسی تے بیٹھن والے نے اے مسلمانوں آج سانو یاد ہوئے اللہ دی عدالت لگن والی ہے تے کوئی نجائز قتل نہ کرے اے سانو پتا ہوئے انصاف دا دل آن والا وے تے کوئی بھی کسے نو نجائز نہ مارے اے سانو پتا ہوئے اللہ دی عدالت دے اندر پیش ہونا میں تے کوئی بھی رات سیل میں تے ٹھٹرام دے اندر نہ گزارے آجی پول گیا یاد کوئی نہیں سانو یاد کوئی نہیں میرے ابیرہ توجہ آقا فرمان دینے اے جڑا بدبخت نام عمال جیڑا وے میرے ابیرہ اے دے ہاتھ دے اندر نام عمال دیتا جائے گا اے بد بندہ وے گناہگار بندہ وے میرے آقا فرمان دینے فرمایا جدو نام عمال وَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ فَيَقُولُ يَا لَيْتَنِي لَمْ أُوتَ كِتَابِيَهْ میرے ابیرہ میرے آقا نے آکھیا سرکار مدینہ امام الانبیاء فرمان دینے فرمایا ایدہ نام عمال فرشتے لے کے کھڑے نے اپنا ہاتھ پیچھے کر لوے گا نام دے آجے نام عمال نام دے آجے میں نہیں پکڑنا اے نام عمال نہیں ہے اے دے اندر جہنم دا ٹکٹ اے نام عمال نہیں ہے اے دے اندر جہنم دے انگارے نے اے نام عمال نہیں ہے اے دے اندر تے جہنم دا ٹکٹ نام دے آجے میں نہیں پکڑنا نام عمال میں نہیں پکڑنا اس پرچینو میں نہیں پکڑنا اس کتابنو لے جاؤ میں نہیں پکڑنا میرے ابیرہ اے رو رہے آوے حضرات جدے فرشتے نے آقا فرمان دینے اے دے پیٹ دے اندر اپنا ہاتھ گسا دے ونگے اے دا نام عمالے نو اے دے کھبے ہاتھ دے اندر پکڑا دیتا جاوے گا اے مسلمانوں آج گناہ کرن لگیاں تو نہیں سوچ دا میرے ابیرہ آج برائی کرن لگیاں اسی نہیں سوچ دے آج بڑے تکبر دے نال اسی زنا کرنے آج بڑی مشکل دے نال اسی خوش ہو کے برائی کرنے آج بڑے تکبر دے نال اسی برائیاں تے زنا کرنے آج بڑے تکبر دے نال شراب پینے آج بڑے تکبر دے نال جوا کھیڑنے آج اسی بڑے تکبر دے نال
نال قتل کرنے مینوں کوئی روک نہیں سکدا فلامی تعلق والا فلامی تعلق والا مسلمانوں اگر تینوں ایتھے دنیا دا کوئی جج نہیں روک سکدا تینوں دنیا دا کوئی وکیل نہیں روک سکدا عدالت الہی دے اندر اوتھے ایک ایک پل دا انصاف ہوئے گا اوتھے کوئی پکڑن والا تے کوئی چھڑان والا نہیں ہوئے گا میرے ابیرا عدالت دے اندر جدو انہوں نامہ عمال دیتا گیا وے روندہ تے آمدہ یا لیتانی لم اوتا کتابیا یا لیتانی لم اوتا کتابیا ہائے کاش منو نامہ عمال نام دیتا جاندہ ہائے کاش منو نامہ عمال میرے ہاتھ دے اندر نہ پکرایا جاندہ میرے ابیرہ توجہ کرنا دراؤ پہلے کہے گا میں سجدہ نہیں کر سکیا میں نامہ عمال اپنے ہاتھ دے اندر اٹھا لیا وے میرے ابیرہ اندر کاش میں زندہ ہی نہ کیتا جاندہ میں موت امدی نہ اٹھایا جاندہ میرے ابیرہ نامہ عمال پکڑے آوے اے ظالم رو رہے تے قرآن نے اگلا نقشہ کھچیا سنے آنے مالک کائنات فرماتے نے انہیں نامہ عمال کھبے ہاتھ دے اندر پھڑے آوے تے رو کے آمدہ وَيَوْمَ يَعُزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا مَعَ الرَّسُولِ سَبِيلًا میرے ابیرہ آقا فرمان دینے یہ اپنا کھبا ہاتھ جیڑا وے اپنے منہ دے اندر پائے گا تے چکیاں کٹے گا اپنے منہ اندر پائے گا تے روئی جائے گا اپنا ہاتھ چبانا شروع کر دے گا اپنے ہاتھ نو کٹنا شروع کر دے گا اے ترجمہ دے قرآن دا اے رو رہا آج ساڑی دنیا دے آج ساڑے ملک اندر کوئی بندہ اپنے ہاتھ نو منہ دے اندر پاوے اسی کہنے پاگل ہو گیا جے اے تے دا دماغ ٹھیک کوئی نہیں اے تے ظالم ختم ہو گیا جے میرے ابیرہ نبی علیہ السلام فرمان دینے اے اپنا ہاتھ اپنے منہ اندر پا کے چبائے گا تے پھر یاد کرے گا اگلا بیلا اگلی گل یاد کرے گا تے پتہ کی کہے گا یار کیڑی گل جدی وجہ تو منو اے نامہ عمال میرے کھبے ہاتھ دے اندر دیتا گیا وے ہر ایک کیرا گناہ ہو گیا وے آقا فرمان دینے انہوں یاد آ گیا وے انہوں یاد آ گیا وے میرے ابیرہ تے کہے گا ہائے منو یاد آ گیا اے نامہ عمال منو کھبے ہاتھ دے اندر کیوں دیتا گیا وے یاد کہے گا تے کہے گا آکھے گا ہائے یار یاد کر کے کہے گا میں فلاں بندے نو اپنا یار نہ بناندہ میں فلاں نو اپنا بیلی نہ بناندہ اور میرا یار زانی سی تے منو میں زنا والے پاسے لا گیا وے اور میرا یار شرابی سی منو آمدہ سی دو کوٹ پی لے دوبارہ شراب نہ پیویں اور میرا یار دے کیم تے میں دو کوٹ لائے نے میں ساری زندگی واسطے شرابیہ بن گیا او دے کیم تے میں زنا کیتا وے ساری زندگی واسطے میں زانی بن گیا او دے کیم تے میں جوا کھیڑیا تے ساری زندگی واسطے جواریہ بن گیا او دے کیم تے میں قتل کیتا تے ساری زندگی واسطے مقتول بن گیا اے دے کیم تے میں سیلمہ تھلمہ ٹھٹرام دے اندر گیا آج میں ساری زندگی واسطے برا بن گیا یاد کرے گا تے روئے گا اپنی زبان تو پشتائے گا تے پنجویں خواہش کرے گا آکھے گا یا لیتانی لیتانی لم اتخذ فلانا خلیلا آئے کاش اس جواریے نو میں اپنا یار نہ بنامدہ آئے کاش میں اس شرابی نو یار نہ بنامدہ آئے کاش میں زانی نو یار نہ بنامدہ آئے کاش میں جواریے نو یار نہ بنامدہ آئے کاش
کاش اس بے نماز نو میں یار نہ بنامدا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے اے بہترین یار ہووے اے مسلمانوں بہترین بیلی ہو جے بہترین یار ہووے جیڑا اپنے یار نو غناماں تو روک داوے جیڑا اپنے یار نو برائیاں تو روک داوے جیڑا اپنے یار نو شراب تو روک داوے جیڑا اپنے یار نو زنا تو روک داوے جیڑا اپنے یار نو برائیاں تو روک داوے جیڑا اپنے یار نو مذہب دا رستہ وکھاندا وے سیلمے دا نہیں دکھاندا جیڑا اپنے یار نو مدرسے دا بوا دکھاندا اے میرے ابیرا ٹھٹھرام دا نہیں دکھاندا میرے ابیرا حضرت علی فرماندے نے بہترین یار ہووے جڑا یار نو جہنم تو دور کر دے وے جہنم تو بچا لوے میرے ابیرا نوجوانوں آج یار او بناویں اے نہ ہووے تیرے مرن تو بعد تیری چار پائنوں کندہ دین والا شرابی ہووے تیرے مرن تو بعد تیرا یار تیری چار پائنوں کندہ دین والا زانی ہووے تیری چار پائنوں کندہ دین والا شرابی ہووے تیری چار پائنوں کندہ دین والا چور ہووے یار انج دے بنایا کر علماء نال اپنا محبت دا رشتہ رکھیا کر حافظ قرآن نال محبت دا رشتہ رکھیا کر قاری قرآن نو یار بنایا کر نیک لوگاں نو یار بنایا کر اللہ والیاں نو اپنے قریب رکھیا کر اللہ والیاں دے نال انہاں دی مجلس اندر بیٹھیا کر اللہ والیاں دیاں تربیتاں دے اندر آیا کر جدو مر جاویں گا اور جدو کندہ دین والا قاری قرآن ہوئے گا تیری چار پائنوں کندہ دین والا میرے ابیرا حافظ قرآن ہوئے گا تیری چار پائنوں کندہ دین والا عالم دین ہوئے گا مٹیاں برے مٹیاں پانگے اور جہنم دا ایندھن تیرے اوپر سٹھن گے نیک مٹیاں پانگے اللہ انعام دی وجہ تو تینوں معاف کر دے گا میرے ابیرا توجہ تے چھویں خواہش اے رو رہے آوے تے رو کے کہہ رہے ہائے کاش میں انہوں اپنا یار نہ بنام دا ایک یاری سچے رب والی باقی یاریاں سب کھواریاں نے کلم پاک جے آنا ویرد کوئی جدے بچ حقیقتاں ساریاں نے جنا رب دا در چھڑ دیتا ہے اونا جتیاں بازیاں ہاریاں نے میرے ابیرا اے روندہ ہائے کاش میں نو یار نہ بناندا ہائے کاش میں برے نو یار نہ بناندا میرے ابیرا رب کہہ رہے آوے فرمایا لقد ازلنی انی ذکری بعد اذ جاءنی وکان الشیطان للانسانی خذولا میرے ابیرا اے ظالم روے گا تے کہے گا مینوں شیطان نے بہکایا وے ہائے کاش میں شیطان دے پیچھے نہ لگدا ہائے کاش میں نبی دے رستے تے چلدا میں صحابہ دے رستے تے چلدا میرے ابیرا جدوں ویکھے گا نیک لوگ جنت اندر جا رہے نے نیک لوگ جنت اندر تے جڑے بد لوگ نے اے جہنم اندر جا رہے نے تے ایتھے رو پوے گا تے کہے گا ہائے کاش قرآن بولے آؤ فرمایا یا لیتانی کنت معہم فافوز فوزا عظیما فرمایا ہائے کاش اگر میں نیکیاں کردا تے مینوں جنت دا داخلہ مل جانا سی ہائے میں نیکیاں کردا لوگ نیک جنت اندر جا رہے نے میرے ابیرا پنجویں چھویں خواہش کرے گا یقولون یا لیتنا اتانا اللہ و اتانا الرسول فرمایا ہے کاش میں اللہ دی
دی اطاعت کردا تے او دے رسول دی کردا حضرات تے گناہگار بندہ اور لوگوں ہجے وقت ہے وقت جمعہ دا ختم ہو چکے آئے آج وقت اپنیاں نیکیاں اپنا رب دے سامنے کھڑا ہونا بیک اپنی زندگی دے ایام بیک لے اپنی زندگی دے دن بیک لے تیرے زندگی دے لمحات کی میں پہ گزر دینے حضرات چار خواہشات اگلے جمعے دے اندر اونم دا ذکر ہوئے گا بندہ پشتام تو پہلا اے وقت تیرا نیکیاں کرندہ اے وقت تیرا غلام تو بچندہ اے وقت نوجوان لڑکیاں تو بچندہ اے وقت شراب کولو بچندہ اے وقت ہے تیرا گانیاں دیاں آوازاں دے کولوں بچندہ نہیں تے اسی ہومانگے اوتھے اے ہوئی ساڈا پشتاوا اور جہنم ساڈا مقدر بن جائے گی اسی لوگ ہی ہومانگے اوتھے جا کے پشتان نہ لو بہتر ہے آج اپنی زندگی دی اصلاح کر لے فرمایا اطاعن اللہ و اطاعن الرسول فرمایا بدبخت روئے گا میں اللہ دی اطاعت کردہ او دے رسول دی گل مندہ تے آج دی ذلت رسوائی تو میں بچ جاندہ انشاءاللہ الرحمن اللہ کے دعا ہے اللہ سنو آخرت دیاں سختیاں تو محفوظ کر دے وے زندہ رکھے اسلام تے اللہ ساڈا خاتمہ امام تے فرما دے وے اللہ کے دعا ہے جتھو جتھو بھائی آئے نے اللہ سب دی آج دی حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین